الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا إله إلا الله وحده شريك له لا شريك له في الخلق والأمر ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اس دنیا وچ جیڑا شخص اے تمنا رکھدا ہے اے آرزو اپنے دل وچ پالدا ہے کہ میں دعاں جہاناں وچ کامیاب اور کامران ہو ونجاں. میری برزخ اچھی ہو ونجے کل حشر دے میدان وچ میں سرخرو ہو بنیاں ذلت کولو بچ بنیاں مین حوض کوثر دا پانی نصیب ہو ونجے میں پل صراط تو گزر ونجاں اور میرا داخلہ جنت وچ ہو ونجے. اے ساریاں چیزاں بندے نوں تاں نصیب ہو سن کہ بندہ اپنی زندگی اطاعت رسول وچ گزارے. بغیر اتباع رسول دے صلی اللہ علیہ وسلم دے انہاں چیزاں وچوں کوئی چیز بھی نصیب نہیں ہو سکتی.
زندگی دا کوئی موڑ ہوئے، خوشی ہووے، مسرت ہووے یا غم ہووے، عسر ہووے یا یسر ہووے، تنگی دا زمانہ ہووے یا فراخی دا زمانہ ہووے، امن دا دور ہووے یا جنگ دا دور ہووے، ہر حال اس واسطے ضروری ہے کہ وہ اتباع رسول صلی اللہ علیہ وسلم تو سرے منہ انحراف نہ کرے۔ آپ دی پوری زندگی آپ دا اسوہ حسنہ اے اس بندے دا آئیڈیل ہوگی۔ اگر کسے موڑ تے بندہ اس تو ہٹ گیا، اپنے مولوی دے آکھن تے یا کسے آکھیا فلانے امام ہنج آکھا، فلانی کتاب ہنج آکھ دیے، او جی ویکھو اتنی کثرت نہ لوگ ہی کریں دن، بڑے بڑے قابل تعظیم لوگ ہی کم کریں دے پین، لیکن اس مومن بندے واسطے ضروری ہے او ای گل آکھے اے لوگ واقعتاً قابل تعظیم ہیں، لیکن میں اتباع کرے ساں تا حضرت محمد الرسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ اگر کوئی ایک کم کرے سی، اللہ پاک ادن لا یلتکم من اعمالکم، میں تہاڈے اعمال دی جزا وچ کمی نہ کرے سا، لا یلتکم من اعمالکم، تو جیڑا کرے سے نا کمی تا دور دی گل ہے، اللہ پاک فرمائندن تو ایک کرے سے میں بدلے چ دار دے سی، اے ضابطہ ہے، اے اصول ہے، اگاں ودھا دے وے اے اس دا فضل ہے۔ اللہ تعالیٰ نے اس کی بڑی سوکھی جئی مثال دیتی ہے، اور مثال بھی یہ ہو جئی جے ہو جئی جٹنو سمجھ آ ونجے۔ اے لوگ کہتے نا قرآن اوکھا نہیں جی، اتنے علم بندہ پڑھے تا قرآن آندہ نہیں تا قرآن آنا ہی نہیں، بہت اوکھی کتاب ہے۔ ایک کہہ بھیجیے اللہ بھیجی، اللہ پاک آدن وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ پروردگار عالم فرمائے دن میں قسم چاہ کے آدھا ہی سوکھا وے، ہن جیڑا آکھے قرآن اوکھا ہے وہ وقت اللہ دے مقابلے چ نہیں پہ گل کریں دا۔ ایڈی سوکھی مثال دیتی ہے نا،
جڑی بالکل جٹاں دے مزاج دے مطابق آئی تاکہ سمجھ آ ونجے. میں عرض کیتی اعمال دی جزا دا دین دا اصول بنایا من جاء بالحسنہ فلہ عشر امثالہا. تے وقت بدھامن لگ پوے اس دے فضل دی کوئی حد کوئی نہیں. مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ واللہ یضاعف لمن یشاء. پروردگار عالم فرمائندن جیڑا بندہ مینڈے رائے تے خرچ کریندا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ. لوگو اس دی مثال انج چا سمجھو کمثل حبۃ انبتت. او زمیندارو تساں ویندے ہو بجائی دا موسم آندا ہے گھرو دانے کڈھیندے ہو تے وت گھن ویندے ہو زمین وت ہل واندے ہو نالی وچ دانے چا پیندے ہو تے زمین وچ کھلار کے آ ویندے ہو. اللہ پاک فرمیندن کمثل حبۃ انبتت. او دانے دی مثالی او زمین چ گیا ول وتر ملیا بت اس نو گرمی پئی اس چو کومبل نکل دیے انبتت اگیا بت اوجرا تا اس وچوں کومبل نکلی بت او نکل کے بت تھوڑی جئی وڈی تھی بت اللہ فرمیندن کمثل حبۃ انبتت سبع سنابل. او دانا تا ہکائی اتو ٹانیاں 7 پیدا ہو گئیاں سبع سنابل وت فی کل سنبلۃ مئۃ حبۃ. ان 7 ٹانیاں نکلیاں انہاں تے 7 سٹے لگے ہر سٹے وچ 100 دانا. تد کتنا دتائی ایک دانا تد وگایا تے وقت اللہ پاک نے اس سے دانے نو سدھا جا کیتا وقت اس نو اٹھایا وقت اس وچوں 7 بالیاں چا کڈیاں 7 اتے 7 سٹے چلائے ہر سٹے وچ 100 دانا چلایا. اللہ پاک فرمیندے میں انج بھی چا کریندا تے وقت مرضی آ ونجے یضاعف لمن یشاء. میں دگنے کر دیندا دگنے اس تو بھی دگنے کر دیندا مینڈی جنج مرضی آ ونجے انجے چا کریندا وا. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی نے فرماتے نے حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے فرمایا پروردگار عالم دے ہاں قیامت والے دن سفارشی ہو سن آپ صلی اللہ علیہ وسلم بھی شفاعت فرمائے سن. مسلمانوں اللہ دے نبی کئی شفاعتاں کرے سن. ایک تو ہو سی نا شفاعت کبرا اس تو علاوہ بھی کئی شفاعتاں ہو سن کہندے درجہ دی بلندیاں واسطے. بعض روایات 10 تک آندیاں 10 تک او ہو گئیاں. حفاظ شفاعت کرے سن شہداء شفاعت کرے سن. ایک مومن دوسرے مومن دی سفارش کرے سی. اور معصوم بچے اپنے والدین واسطے
انا صاحب تو سالے مقتدی تو کو ستے ستے لگ دن میں اے شفاعتہ حسن ساریاں ہو گئیاں نا. حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمائندن کہ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا بت اللہ آکسی سارے بھگت گئے جی اللہ اپنا چلو بھر کے جہنم تو جنت وچ بگا دے سی. ہن کوئی اندازہ لا سکدا اللہ دا چلو کتنا ہو سی وہ اللہ آپ ہی جاندا. عرض میں کرنا چاہتا اللہ دا قرآن اس گل تے شاہد ہے کہ اے بندہ جتنیاں تمنا دل وچ پالی ودا اے تد حاصل ہو سکدیاں کہ بندہ اپنی زندگی نو حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی اتباع وچ گزارے. اگر ہٹیا آپ کا ایک فیصلہ آ گیا اس دے سامنے گل آ گئی ہن اے کرندہ چوں چراں او جی حدیث اپنی جگہ تے پر ہومنا ہنج چاہیے آئی اے فیصلہ اپنی جگہ تے اے کم انج ہومنا چاہیے آئی. اللہ پاک فرمیندن اے ہو جیاں کرنے آلا ما اولائک بالمؤمنین او تھڈے تو مومن ہی کوئی نہیں. اس حد تک بندہ اپنی زندگی نو لے ونجے کہ اس دی زندگی خوشی اور غمی دا ہر فیصلہ اتباع رسول دے مطابق ہوئے. اس حد تک بندہ پہنچے. اللہ پاک اس ارشاد فرمائندن جڑے ہوندے نا مومن انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ. پکی گل ہے مومنہ دا کول کی ہوندا جس وقت انہاں بلایا ونجے سدا ونجے الاللہ ورسولہ اللہ والے پاسے تے اللہ دے رسول والے پاسے. اے کیوں سدا ونجے لیحکم بینہم کہ فیصلہ کی توجہ انہوں دے درمیان کوئی معاملہ ہے کوئی زندگی دا موڑ ہے کوئی عمل ہے اس بندے نو بلایا ونجے اے اللہ تے اللہ دے رسول دا فیصلہ فرمایا. اللہ پاک فرمائیں جیڑا مومن ہو سی نا او کے آکسی سمعنا وَأَطَعْنَا. سمعنا او انجنا آکسی میرے بزرگ ہنج کریں دن میرے علماء ہنج کریں دن میرا پیو دادا ہنج کریں دائی آبا وجداد تو ہی ریت چلی ہوئی ہے فلاں فلاں جیڑیاں جیڑیاں لوگ حجتاں تے تعویلاں کریں دن. فرمایا نہیں مومن بندے دا کول کے ہو سی گل آ گئی اللہ دی تے اللہ دے رسول دی فیصلہ آ گیا اللہ تے اللہ دے رسول دا مومن بندہ کی آکسی سمینا میں اللہ تے اللہ دے رسول دا فیصلہ سن بھی لیا وے وَأَطَعْنَا میں سارے انو سٹ گتے سان تے اللہ دے رسول دے پیچھے ٹر سا. مومن بندے دا کم ہی ہوندا. رب ذوالجلال فرمائندن اے ہن بندے نے فاولائک هم المفلحون اے ہن کامیاب بندے
اے بندے جنہیں کامیابی جنہیں دے قدم چم دیے جنہیں اللہ تعالیٰ فائز المرام کر دے سی اے بندے ہو سن جنہ بندیاں دے سامنے اللہ تے اللہ دے رسول دا فیصلہ آ گیا او اے نہ آکسن حضرت اوری ہنج آکھ دن فلانا ہنج آکھ دا نہیں او آکسن سمینا وَأَطَعْنَا اور یقین کر گن اگر یہ کم نہیں بنتا اس سے بندہ نہیں آندا اس نہج تے نہیں آندا اللہ دا قرآن اس نو مومن نہیں آکھدا کیڑی شے قرآن اس نو مومن نہیں آکھدا پاویں جے میں دعویٰ پیا کراں پاویں میں دعویٰ پیا کراں میں مومن ہاں میں فلاں میں فلاں نہیں زندگی دے کسے موڑ تے مسئلہ بنیا ایک پاسے اللہ دا قرآن آیا اس ایک پاسے میرے پیارے پیغمبر سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا فرمان آ گیا ہن اے اراں پراں تھیا تو اللہ آکھدا اے مومن اے وقت دوئے طبقے چ ہو سی اس فیصلے دے مقابلے چ اگر بندہ کہ ہوری پاسے ٹردا اللہ دا قرآن آدھا نبی دے فیصلے تو بعد تا اختیار ہی کوئی نہیں رہندا حتیٰ کہ مسلمانوں دین دے معاملے دے نال نال دنیا دا بھی اگر کوئی معاملہ آ گیا اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فیصلہ کر دیتا کسے بندے نو مومن نو وقت اختیار نہیں رہندا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ پروردگار عالم ارشاد فرمائندن اے لوگو کوئی مومن کہلامن کوئی مومن بندہ کوئی مومنہ عورت جس وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فیصلہ کر دے من کسے معاملے دا کسے امر دا اے جمیں فیصلہ کیتا اس آیت مبارکہ دا پس منظر حضرت زینب رضی اللہ تعالی عنہ بڑے اچے خاندان دی عورتیں بڑی قریشی خاندان دی عورتیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی زاد بھینے سید زادی اج کل دی بولی وچ سید زادی آپ صلی اللہ علیہ وسلم نے اس دے پھرانو صدیا صد کے آکھیا میں خلاصہ عرض کرندہ صد کے آکھیا کہ میں زینب دا نکاح حضرت زید نال کرن لگا ماں زید نو اے رشتہ دین دیا آپ نے فیصلہ کر گدا پھرا بھی سوچی پہ گیا ہائے ہائے کتھے ساڈا خاندان تے کتھے اے غریب بدیار بندہ غریب الوطن بندہ جڑا بندہ بارو آیا ہویا بات منڈیاں میں بک کے غلامی دی زندگی پہ بس گزریندا ہے ایک پاسے غلام ہے دوئے پاسے سید زادی ہے قریشیاں دی بچی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے اے فیصلہ چا کیتا ان پھرا بھی سچیندہ یاد ہے یار نہیں ہو سکتا کنجے کریے اس پاسے او غلام ہے اس پاسے میری ہمشیرہ اچے خاندان دیے اس سچیندہ ہے اے کنجے کریے حضرت زینب دے دل چ بھی آئے اے رشتہ نہیں ہومنا چاہیدہ اللہ پاک نے فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ
اللہ ورسولہ امرا ان یکون لہم الخیرۃ من امرہم. اللہ پاک فرمائیں ہاں ہاں اوے میرے پیغمبر نے فیصلہ کر دیتا کسے معاملے دا بات کسے نو حق کوئی نہیں اختیار ہی کوئی نہیں اختیار ختم ہو گیا. اگر کوئی ہن اس فیصلے تو ہٹ جائے ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا. تو بندہ گمراہی دا شکار ہو ویسی گمراہی دا شکار ہو ویسی فیصلہ اوہ تسلیم کیتا ویسی جڑا اللہ تے اللہ دے رسول نے کر دیتا ہے. اللہ پاک فرمائے نے ہاں بعض لوگ ہوندے نے اے ہو جائے جنہاں دے سامنے اے گل کیتی ونجے کوئی فیصلہ ذکر کیتا ونجے تبت او بندے منہ چا موڑیں دن وَيَقُولُونَ آمَنَّا بِاللَّهِ وَبِالرَّسُولِ وَأَطَعْنَا ثُمَّ يَتَوَلَّى فریق منہم من بعد ذالک وما اولئک بالمؤمنین. اللہ پاک فرمائے دینے ہاں بعض لوگ ہوندے نے ہو جائے کہ فیصلہ اتھے تھی گیا ہے ہاں جی گل ہو گئی ہے مت اس تو ثم یتولا فریقن مت ایک فریقن دا جڑا کنڈ چا دیندا ہے مت مٹھ پیٹ چا پھریندا ہے پیٹ پھر کے لگا ویندا ہے. رب ذوالجلال فرمائے دین آؤ میں تساں دسیندا وا اے جڑا پیٹ پھیر کے ویندا پیا ہے کنڈ دے کے ٹر پیا ہے اللہ دے پیغمبر دے فیصلے نو فرمایا وما اولئک بالمؤمنین. اے بندہ مومن آنکھو آنکھو اے بندہ مومن نہیں ہے. وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ. پروردگار عالم فرمائے دینے جس ویلے نہ صدا ونجے الاللہ ورسولہ اللہ دے پاسے تے اللہ دے رسول دے پاسے اوے اللہ دی منو اللہ دے رسول دی منو اللہ دے قرآن دی منو تے پیغمبر دے سچے فرمان دی منو. بت کی ہوندا ہے پروردگار عالم فرمیندے نے وہ تو بندے اذا فریق منہم معرضون ایک فریق ہوندا ہے ایک جماعت تے دھڑا ہوندا ہے معرضون او اعراض چا کریندا ہے ہاں جی متھے تے وٹ چا پیندا ہے تے ٹر پوندا ہے او اپنی منوانا چاہندا ہوندا ہے اپنے دی منوانا چاہندا ہوندا ہے. لیکن اللہ پاک فرمیندے نے ہاں ایک صورت ہوندی یقل لہم الحق یا تو الیہ مذعنین اگر اس نو پتہ ہوے میں ہتھیوں فائدہ ملوے سی بت بھج بھج کے آندا ہے بھج بھج کے آندا ہے بھج بھج کے آندا ہے. اللہ پاک فرمیندے انہاں دے دل وچ کتنیاں چیزاں داخل تھیاں پیاں یا تا بندہ بیمار نفاق دا اللہ پاک فرمیندے افی قلوبہم مرض ام ارتابوا ام یخافون ان یخیف اللہ علیہم ورسولہ بل اولئک ہم الظالمون. اے نبوت یقین کوئی نہیں کیتی کھلوتا اس نو نبوت یقین کوئی نہیں اس واسطے اعراض پیا کریندا ہے اس واسطے منہ پیا مڑیندا ہے. او میرے بھائیو کامیابی دی کامرانی دی سند اس سے نو ملنی ہے جس بندے نے اللہ دے پیغمبر دی اتباع کیتی اللہ پاک دی اطاعت کیتی اللہ دا حکم منیا اللہ دے پیغمبر دی گل منی. خوشی دا موقع آیا ہے تا جے غم دا موقع آیا ہے تا جے جنگ دا موقع آیا ہے تا جے امن دا موقع آیا ہے تا جے یسر دا زمانہ ہے اسر دا زمانہ ہے جس حال وچ بھی بندہ ہے وے جس طبیعت وچ بھی بندہ ہے وے جن جن پہ گزران گزر دیے لیکن ہر حال وچ اس بندے نو چاہیدا ہی وے کہ وہ اتباع رسول کرے اللہ دے پیغمبر دی اتباع کرے اللہ دی مننے. جس وقت کوئی معاملہ دنیا دا بھی پیش آ گیا دین دا پیش آ گیا اس معاملے نو اس سے پاسے چپ پھیر دے وے بات اتھو جیڑا فیصلہ آ بندے بات اس فیصلے تو مومن بندہ پھر دا
مومن پھردا تساں ویکھ لو کتنے معاملات ہیں، جھگڑے، فساد، لوگ سپیکر کھلے پہ ہر طرف عوام تقسیم ہے. لیکن میرے بھائیوں میں ایک گزارش یہ کرنا چاہتا اس زمانے ایک پاسے ایک بندہ او بندہ اللہ دی کتاب پیش کرے گا، ایک پاسے ایک بندہ او جھوٹیاں روایتاں گھڑ گھڑ کے پیش کرے گا. اس گل تے تو سارے دا ایمان ہے نا کہ سچی کتاب کیڑی ہے؟ جی تھوڑا جا اچا من دسو یار. قرآن ہے نا. ایک فیصلہ قرآن کرے گا. قرآن جس چیز دا فیصلہ کر دے وے، جیڑا بندہ مومن تے مسلمان کہلواندا ہے اس نو حق ایوے کہ او بات اے فیصلہ کدی ہوترے گن کے بنجے. جی تواڈے تے گل ہے، تواڈے کول پوچھدا پیا حق بندا. ایک فیصلہ اللہ دے پیغمبر فرما دیتا، بات جے بندہ اس فیصلے نو کسے ہور دی عدالت وچ کھڑے ایک قابل قبول ہو سی. دو بندے بھیڑ پہ زمین دا معاملہ یا کوئی بھی ہے، اس معاملے تے جھگڑا ہویا، ایک آکھے میری، دو آکھے میری، ایک ہے کلمہ گو کلمہ پڑھن والا، ایک کہوے پکا یہودی. دونوں دا جھگڑا ہویا. یہودی آکھدا ای فیصلہ کھڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عدالت وچ. اے جڑا کلمہ پڑھن والا اے آدھا نہیں کعب بن اشرف کو بجا یہودیاں دا سردار آئی اس کو لو فیصلہ کریں. وہ جڑا یہودی ہے نا وہ آدھا یار کمال پہ کریں گا، جس پیغمبر دا کلمہ پڑھ دا میں فیصلہ اس کو کھڑیں گا تے تو آدھا نہیں کعب بن اشرف کو چلیے حیا کر. خیر اس لان تان کیتا، کردیاں کردیاں چلے گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ. گل ہوئی ہن اس کلمہ پڑھن والے نو پتہ اے جڑی عدالت ہے نا، اس عدالت وچ نہ سفارش چلدی ہے، نہ دولت چلدی ہے، نہ رشوت چلدی ہے. انہیں ترے چیزاں برباد نہیں کیتی پئی. انہاں گل اس دی بھی سنی، گل اس دی بھی سنی. ایک گل سنن تو بعد نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فیصلہ فرمایا یہودی دے حق وچ. ایک کلمہ پڑھنے والا تے ایک یہودی ہے. چونکہ اسلام عدل دا دین ہے، انصاف دا دین ہے. اس وچ اے نہیں کہ اے اپنا تے ہی پرایا، حتیٰ کہ انج بھی کوئی نہیں اے مسلم ہے تے اے غیر مسلم ہے. نہیں، انصاف دا فیصلہ، عدل دا فیصلہ ہوندا. ہن فیصلہ کس دے حق وچ ہویا؟ جی تسی تے میں تے ہما ہا کدے اتھے کہ خیال نے کہ آکھاں
چلو وہ تو بہت اچھی ہستی دا فیصلہ نا. اے ساڈے برے صغیر ایک دفعہ جھگڑا ہویا، ایک زمین دے اتنے تنازع ہو گیا. مسلمان آکھنے ای جا مسیتی نہیں، ہندو آکھنے ای جا مندر دی. جھگڑا ہو گیا، جھگڑا ہویا، فیصلہ گیا عدالت اور اس دور برے صغیر تے گورے انگریز حکومت کرے دے. ہن تو دوئے کرے دے نا، گورے کرے دے. بہرحال علاقے دے جڑے لوگ ہیں ہندو تے مسلم، انہاں ایک عالم ہے، اس عالم نو آ کے آکھیا بھائی جی تسی کو گل بات کرو، بلکہ انہیں عدالت بن کے آکھا، حتیٰ کہ ہندوؤں بن کے آکھا او جڑا عالم ہے نا وہ جیڑا فیصلہ کر دے سن منظور ہے. کہیں آکھا ہندوؤں آئے مولانا کو عدالت تو وہ کاغذ جڑے آندے سمجھ آتے ہو وہ آئے جی تسا پیش ہونا. انہاں آکھیا میں قسم چاہ رکھیے کہ اپنی زندگی وچ میں کسی انگریز دا منہ نہ ویکھ سا. وہ جج تک گل گئی. جج آکھیا مولانا نو آکھو میری عدالت وچ آ ونجن، میرے دیں کنڈ کر کے کھلو رمن، کم از کم گواہی تا دے ونجن. حضرت منظور کی تھی گئے عدالت بن کے کھلوتے کنڈ دے کے اس جج والے پاسے. اس پوچھیا مولانا اے تنازع زمین دا دسو، اے زمین مسلمانہ دی یا ہندوؤں دی؟ مولانا کاندلوی رحمت اللہ علیہ نے فرمایا زمین ہندوؤں دی. عدالت جو باہر نکلے تے مسلمانہ احتجاج، مولی وک گیا، پیسے گدیس، رشوت گدیس. انہاں دی گل نہیں آپ تے بھی قیاس کر گنو اسی بھی جان کر ساں، بلکہ کرے دے جانا. مولی ہنٹھی گیا ہنجویا. کوئی لوگ آئے مولانا کی چلے اتنا بڑا جھگڑا، اتنا بڑا فساد. آج ویکھو ہندو جت گئے، مسلمان ہر گئے، تو ہاڈی گواہی تو مسلمانوں دی کانڈ لگ گئی، مسلمان مقدمہ ہار گئے. قربان ونجا اس عالم تو بڑا خوبصورت جملہ ارشاد فرمایا مسلمان مقدمہ ہار گئے، اسلام مقدمہ جیت گیا. مسلمان مقدمہ ہار گئے پر اسلام مقدمہ جیت گیا. انہاں آکھیا کمال مولوی جی، مسجد دی جگہ ہندو مندر بنے سن، تسی آجو اسلام جیت گیا. فرمایا میرے بھائیوں گل تہاڈی سمجھ چ نہیں آئی، مسلمان مقدمہ ہار گئے، اسلام مقدمہ جیت گیا. اے سارے لوگ چونکہ ہکی شہر دے رمن والے ہیں، جتھے جھگڑا ہائی وہ اتھے پہنچے تے رات نو ہندو اکٹھے ہوئے. انہاں اکٹھے ہو کے فیصلہ کیتا اسی سارے صبح بن کے مسلمان بھی ہوندے ہاں تے اس جگہ تے مسجد بھی بنا دے سن. مسلمان مقدمہ ہار گئے، اسلام مقدمہ. اتھے ہن فیصلہ یہودی دے حق وچ ہویا. باہر نکلے یہودی آکھدا او مسلمان، نام نہاد مسلمان. او آدھا یہودی نو چل ونجا حضرت عمر کو فیصلہ کرائیاں. اس یہودی آکھا انسان بن، پیغمبر فیصلہ کر دیتا، اللہ دے نبی فیصلہ کر دیتا، بات حضرت عمر کو بنا فیصلے واسطے.
ہاں اس او جڑا کلمہ پڑھن والا ہی نا اس دے دل وچ کے وے اس دے دل وچ حضرت عمر بڑے سختن کفار دے بارے چ اشداء علی الکفار نے اس دے دل وچ لالچ ہو سکدا عمر اس غیرت نو وجہ تو کر کے میرے حق وچ فیصلہ کر دے وے او گئے اے ہن یہودی گھن گیا او مسلمان گھن گیا یہودی نو حضرت عمر دی عدالت وچ انہاں دستک دتی باہر آئے ہاں جی انہاں آکھیا جی اسی فیصلہ کراون آیا تواڈے کول اے مسئلہ میرا تے یہودی دا جھگڑا میں مسلمان تے یہودی ہے اور رویداد ساری دسی نا تے یہودی آکھن لگا حضرت اسی گئیاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اللہ دے پاک پیغمبر نے فیصلہ میرے حق وچ کر دیتا اس کول پوچھاؤ جڑا کلمہ پڑھن والا ہی وہ انجان گل ہے آکھے جی بالکل گل تے انجان ہے آکھے اچھا آکھے کھلو وہ اندر گئے اندروں ہی تلوار نیام چو باہر کڈی آندی تے باہر کڈ آئے او جڑا کلمہ پڑھن آلہ ہائی اس دی گردن لا کے حضرت عمر پرے بگا دیتی تے ارشاد فرمایا اور جس نو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فیصلہ منظور نہیں عمر اس دا اے فیصلہ کرے سی شور مچ گیا مدینے چ کوہرام مچ گیا لوگ آکھا جی مسلمان مار سٹنے قصاص دیواؤ مطالبہ زور پکڑ لگ پیا پروردگار عالم نے قرآن مجید دی وحی اتاری فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ پاک نے فرمایا فلا وربک لا یؤمنون قسم تیرے پروردگار دی او بندہ کدے مومن نہیں ہو سکدا کس ویلے مومن ہو سی حتی یحکموک فیما شجر بینہم تہاڈے درمیان کوئی جھگڑا ہو گیا تے بعد اس نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جج منیا حکم منیا آپ نے وقت فیصلہ چا کیتا آپ دے فیصلے تو بعد ثم لا یجدوا فی انفسہم حرجا وہ اپنے دل چ کوئی تنگی محسوس نہ کرے ہائے ہائے فیصلہ تا ہنج ہونا چاہیے ہنج کیوں تھی گیا ہے انج ہونا چاہیے ہنج ہونا چاہیے ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت تنگی محسوس نہ کرے جڑا فیصلہ کیتا گیا ویسلموا تسلیما اس فیصلے نو جڑا فیصلہ کیتا گیا ہے دلو قبول کر گنے دلو قبول کر گنے ہاں اللہ پاک فرمائے نے اگر وہ فیصلہ نہیں منیندا تا او بندہ مومن ذرا اچھا آکھو نہیں ہوندا میرے بھائیو اللہ دا فیصلہ اللہ دا قرآن نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ دے فیصلے پڑھ پڑھ کے سنیں دن اللہ دی کتاب پڑھ پڑھ کے سنیں دن چونکہ مکے آلیاں دے کول آئے نے مکے آلے بھی آبا و اجداد دے تذکرے کریں دن او آدن ابراہیم دے منن آلیاں اساں ابراہیمیاں اساڈا پیو دادا ابراہیم ہائی لہذا اساں تا انہاں دے نال دیاں
او گلاں اے جیا کریندے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے قرآن مجید نو پیش کر دیتا فرمایا تہاڈا کیڑا تعلق انہاں دے نال تہاڈا کوئی رشتہ ناتا کوئی نہیں تہاڈا کوئی تعلق نہیں ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال بہرحال عرض کرنا اے چاہندا میرے بھائیو انسان دی زندگی دا جیڑا بھی موڑ آ ونجے اس موڑ دے اوتے اتباع کرے کس دی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی او خوشی دا موقع ہوے یا غم دا موقع ہوے چونکہ میں جس سلسلے وچ آیا میں اس دے مطابق کچھ گل عرض کرنا چاہندا ہاں تہاڈی اجازت دے نال تہاڈے ذوق دے مطابق عرض اے کرنا چاہندا ہاں ساڈے سامنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی آئی کھلوتی ہے آپ دی زندگی وچ خوشیاں بھی ہیں آپ دی زندگی وچ غم مبارک بھی آئے نے آپ صلی اللہ علیہ وسلم دے بچے بھی دنیا میں تو رخصت ہوئے نے آپ دے غم دے پہاڑ بھی ٹوٹے نے آپ دیاں بیویاں بھی زندگی دنیا میں چو گئیاں نے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ آپ دی زندگی مبارک وچ دنیا تو رخصت ہویاں نے کئی صحابہ دنیا تو رخصت ہوئے نے غم بھی آئے نے خوشیاں دے موقع بھی آئے نے تا میرے تہاڈے واسطے آپ صلی اللہ علیہ وسلم دی غم والی زندگی بھی میرے تے تہاڈے واسطے نمونہ ہے خوشی والا وقت بھی میرے تے تہاڈے واسطے نمونہ ہے میرے تیرے واسطے اتھے اتباع کرنا ضروری ہے جن اتھے غم آیا اس غم نو کن برداشت کیتا گیا کس طرح اس غم نو سہا گیا کس طرح اس غم دے اوتے آپ صلی اللہ علیہ وسلم نے عمل فرمایا ہے او میرے واسطے بھی نمونہ ہے تیرے واسطے بھی نمونہ ہے ہر مومن بندے واسطے او نمونہ ہے آپ دے گھر خوشیاں دے موقع بھی آئے نے او آپ نے خوشیاں دے موقع تے کے کیتا ہے او جو کچھ کیتا ہے او امت واسطے نمونہ ہے کہ نہیں آپ دا بیٹا فوت ہویا اس دی روح مبارک نکلی ہتھاں وچے نکل گئی آپ دی اکھاں چوں آنسو آ گئے حضرت عبدالرحمن ابن عوف کھلوتن رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی تسی روندے پئے ہو فرمایا ان العین تدمع والقلب یحزن میرے اکھاں روندیاں میرا دل بڑا غم زدہ ابراہیم دی جدائی بچہ ہے ابراہیم 17 مہینے دا لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں زبان جو اوہ گل آکساں جس تے مینڈا اللہ راضی ہو سی ارشاد فرمایا من ضرب الحدود بشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ فلیس منا غم آیا اگر کوئی ماتم کریندا سینہ کو بھی کریندا منہ پٹیندا بال نچیندا ودعا بدعوى الجاہلیہ جاہلیت دے زمانے والے وین کریندا وین جان دیو او وین جان دیو کرین دیو تو جان دیو وین کریندا فرمایا فلیس منا وہ ساڈے وچوں غم بھی آئے اور خوشی بھی آئی ہے آپ صلی اللہ علیہ وسلم دیاں کتنیاں بیٹیاں اور پچھلے بھرا بھی کو بولو اور پلے پلے بولو مطلب کو سننا کتنیاں 4 اللہ دے فضل نال میرے نبی دیاں 4 بچیاں جوان ہوئیاں تے 4 بچیاں دی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے شادی بھی کی تھی ہن تو سڈے تے مینڈے واسطے اس گھر وچ نمونہ موجود ہے اللہ کرے کہ اج کل دا مسلمان بھی اس نمونے نو سامنے رکھ کے نے آمین تا آکھو چاہ ہاں تا لوگ آدن جی وقت ڈھول نہ ہوئے تے وقت اے ہی شے نہ ہوئے نا تو وقت کو پتہ لگدا بھی جائے نا لوگ آکسن اے مرنا کے پرنا انہاں آکھ لینا لیکن گل میں پہلے کر دیتی ہے
ایک پاسے اللہ دے نبی دی گل آ گئی تے ایک پاسے ساڈی گل آ گئی. مومن بندہ ہوئے ہر شے چھڑے سی اللہ دے نبی دی گل منے سی. مومن بندہ جیڑا اس تو ہٹدا وا اس دی اپنی مرضی ہے. آپ دے گھر خوشیاں آئیاں, آپ دی سب تو چھوٹی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا مسیت سڈی نکی جئی تے باہر تا بڑی گرمی بھی ہونی ہو سی. چلو اللہ کو سبیل پیدا کر دے وے اس دی وسعت دی. آمین آکھو چاہ یار. چھوٹے واسطے بھی سوکھ بن وے سی. آپ دے گھر حضرت فاطمہ رضی اللہ, میری گل توجہ نال سنائے. میری غرض تقریرہ میں اگے بھی تھے کرنا وقت بھی انشاءاللہ کرے سا. آج میری غرض صرف یہ ہے کہ میں ایک گل سمجھا ونجا توہن کہ اے جیا موقعاں تے کے کریندا کہ ساڈے واسطے نبی دے گھر وچ نمونہ کیڑا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی ازواج نو دسیا میری بچی بالغ تھی ونجے تا میں دسائے. کیوں؟ آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ترے کم وچ تاخیر نہیں کرنی. بچہ بچی بالغ ہو ونجے نکاح وچ تاخیر نہیں کرنی. جنازہ آ ونجے جنازے دے پڑھنے تاخیر نہیں کرنی. نماز دا وقت ہو ونجے اس وچ بھی تاخیر نہیں کرنی. باقی صحابہ وچوں بھی بھیجے گئے. آپ صلی اللہ علیہ وسلم نے کسے نو ہاں نہ کیتی. حضرت صدیق اکبر دے آنکھے تے, حضرت ام ایمن دے آنکھے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ رشتہ پوچھن گئے. تھوڑی جی توجہ چاہساں تواڈی. آپ صلی اللہ علیہ وسلم دے گھر گئے. آپ نے پوچھا میرا بھائی علی کنجے آیا رضی اللہ تعالی عنہ. حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ارشاد عرض کی تھی یا رسول اللہ میں حضرت فاطمہ دے نکاح دا پیغام لے کے آیا. اسی تو کہندے ہیں نا زمین کتنی پیسے کتنے جائیداد کتنی نوکری کیڑی تو کہندے ہیں نا جی. کیوں جی سارے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے نہیں پوچھا میرا بھائی علی نوکری کیڑی آ, جائیداد کیڑی آ, مکان کٹھے بھی, زمین کتنی آ, سونا کتنا ہی, تیرے کول پیسے کتنے, نہیں پوچھا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت علی کول پوچھا میرا بھائی علی تین نکاح دا خطبہ آندا ہی, نکاح دا خطبہ آندا ہی. آکھے جی آ جی سنا. اور میرے مسلمان بھراوو حضرت علی رضی اللہ تعالی عنہ نے نکاح دا خطبہ سنایا تے میرے نبی نے خاتون جنت دے رشتے دی ہاں کر دیتی. ان نکاح دا خطبہ پہ سنیں دن ساڈے کول جڑے ہوندے نا نکاح پڑھاؤ نا تے دولہا ہاتھ جڑیندا اللہ دا نام ہی مولوی کلمہ نہ سنے. میں کو نہیں آندا رشتے دی ہاں ہو گئی. ساڈی بولی وچ منگنی ہو گئی. مسلمانوں اس منگنی تے نہ کوئی چھکورے کپڑے رکھ کے آئے, نہ کوئی انگوٹھیاں آئیاں, نہ کوئی ہور بلائیں جیڑیاں اساں کیتی ودے ہوندے ہاں. اج منگنی کرن گئے ہاں تے اج فلاں تے گئے ہاں, کچھ بھی نہیں. بس سادہ جہا
حضرت علی دا سوال اور پروقار میرے نبی دا جواب آئی صلی اللہ علیہ وسلم. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا میرا بھائی علی بند اپنی شادی دی تیاری کر. حضرت علی گھر آئے, گھر تک کا ایک سواری ہے, ایک تلوار ہے, ایک زرہ ہے, گھر شے کوئی نہیں ہو رہا. سوچ دیں کہ کرا, آخر فرمیندے میرے دل لے چایا میں یار زرہ بیچ دیتا ہوں. زرہ ہوں دی لوہے دیاں, اے جنجیر نہیں ہونا, جنجیر جن کڑیاں لگی ہوندیاں نا جنجیر انیاں او چاروں طرف جسم تے پا کندے میدان جنگ او دشمن دے وار تو بچ ویندا ہی بندہ جسم محفوظ رہندا ہی. حضرت علی رضی اللہ تعالی اپنے گھر گئے, زرہ چائی اور زرہ چاہ کے مدینہ منورہ دی منڈی چ گئے. اتھے بن کے مدینے دے سب تو بڑے تاجر نال ملاقات ہو گئی. وہ تاجر پوچھیا اور میرا بھائی علی تو منڈی دا بندہ نے آج منڈی چ کنجی آیا؟ انہاں فرمایا بھائی تے نہیں پتا, میرا تو رشتہ طے ہو گیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر, اس کی تیاری ہے. آیا اپنی زرہ ویچیندا اے بیچ کے تے اپنی شادی دے اخراجات برداشت کرے سا. او مدینے دا تاجر, بہت بڑا تاجر, او تاجر آکھدا تین تا مارکیٹ دے ریٹ دا پتہ کوئی نہیں, کہ ریٹ ہوندے مارکیٹ وچ تے اتھے اتھوں دی گل نہیں تے اتھے کو ریٹھن تسبیحاں تکو تے ہیڈیاں ہیڈیاں. الحاج اگلی گل میں نہ کریندا. اس مدینے دے تاجر فرمایا توہن مارکیٹ دا پتہ کوئی نہیں, ان کرو اپنی زرہ دیاں کڑیاں گنیندا ون, ہر کڑی دے بدلے وچ ایک درہم گیندا ون. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کڑیاں گنیندے گئے, 480 کڑیاں بنی, 480 کڑیاں بنیاں. حضرت مدینے دے تاجر نے او 480 درہم حضرت علی رضی اللہ تعالی عنہ دے حوالے کر دیتے. ہن حضرت علی رضی اللہ تعالی عنہ 480 درہم لے لے, زرہ مدینے دے تاجر نو دے دیتی, واپس مڑن لگے, منڈی چو مارکیٹ چو واپس ہومن لگے. او مدینے دے تاجر فرمیندن علی رضی اللہ, تسی تو محبت نال پڑھو یار, رضی اللہ تعالیٰ تو میرا بھرا ہے تے شادی دے موقعاں تے بھرا مانو تحفے دیندے ہوندے. شادی دے موقع تے بھرا مانو, ایک گل آکھاں چا ناراض نہ تھی سو, شادی دے موقع تے بھرا مانو تحفے دیندے, نیندرے نہیں گھیندے. چپ کر گئے. ہاں اسی تک گیٹ پچھو بڑھ دیا, پہلے ہیڈے سارا وہ رجسٹر گھن کے ایٹھا ہونا, لالا پیر کچھائی ونجے. شادی دے موقع تے بھائی بھائیاں نو, اور جملہ یاد کرو یار, بھائی بھائیاں نو میں جان بجھ کے طرز نہ پہ لیندہ, تم گل سمجھامنا چاہتا. میں آکھیا تقریر قدر وقت صحیح گل سمجھو. حضرت علی رضی اللہ تعالیٰ نو زرہ دکتی مڑے, او بھائی آکھدا تو تے میں بھائیاں. ہائے مسلمانوں, ان او دو بھراون جنن قرآن آکھدا ان بھراون. کون آدھا؟ جنہوں قرآن بھرا آکھے
انہاں دی بھراولی کدے مک سکدی ہے؟ آسمان پھٹ سکدا نے، زمین پھٹ سکدی ہے، جگہ تو ہل سکدی ہے، انہاں دی آپس وچ بھراولی کدے ختم او چاکھو رحماء بینہم۔ ہن ویکھو حضرت علی رضی اللہ عنہ دی خودداری بھی قائم تے بھائی نے بھائی نو شادی دے موقع تے تحفہ بھی فرمایا، پیسے چاہ گھتے نہیں جی اے زیرا مینڈی طرفو شادی دا تحفہ قبول کر لے۔ اے پتہ نہیں دیون والا کون آئی؟ حضرت عثمان آخو رضی اللہ تعالی۔ حضرت علی واپس آ گئے، آئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی خدمت پیش کی تھے، آپ نے فرمایا این ابو بکر، ابو بکر کتنے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر نے بلایا، بنجو بھائی حضرت علی دی شادی دی تیاری کرو۔ او گئے کھجور دے پتے، کپڑا لیا، لوٹا لیا، مشکیزہ، اے چیزاں پیاں بن دیاں، اے جہیز پہ تیار تھیندا۔ اج کل تا جہیز دی پوزیشن اتھے پہنچی کھلوتی، کوئی سفید پوش بندہ اج اپنی بچی دی شادی اس تو نہیں کر سکدا کہ اس بیچارے کول اس جہیز والی لعنت نو پورا کرم دی سکت کوئی نہیں۔ کئی میریاں بہناں باپ دے گھر سر چٹا کر چھڑے دیاں اس وجہ تو کر کے کہ اس غریب دے کول اس گندے معاشرے دی اس رسم نو پورا کرن واسطے کوئی شے کوئی نہیں ہوندی۔ سامان کٹھا ہو گیا، حضرت علی دے پیسے رضی اللہ تعالی آپ نے صلی اللہ علیہ وسلم نے نکاح پڑھایا، اور اس نکاح دے گواہ حضرت ابو بکر تے حضرت عمر نے رضی اللہ تعالی۔ سیانے بندے ایٹھے ہو، تسی اپنے پتراں تے دھیاں یا بھراواں دے نکاح تے دشمناں نو گواہ بنے دیو؟ ذرا زور نال میں دسائے، دشمن نو گواہ بنے دیو؟ اللہ انہوں نے بھی سمجھ دے دے وے، آمین چاہ کوئی تو انہوں میرے خیال ٹمن کھڑنا پوسی جمعہ تے تسی تھاں پکے تھی سو۔ سلسلہ ہویا، آپ صلی اللہ علیہ وسلم نے گھر دسا میری بیٹی دی رخصتی دی تیاری کرو۔ میریاں ماما نے، ساریاں میریاں ماما نے حضرت فاطمہ دی رخصتی دی تیاری وچ اپنا اپنا حصہ ڈالیا، تے تہن پتہ او ٹائم رخصتی دا ٹائم ہوندا، محلے تے علاقے دی تے رشتہ دار عورتاں جمع ہو ویندیاں۔ اے گل تسی میں نالوں زیادہ جاننے ہو سو، جتھے بہت ساریاں عورتاں کٹھیاں تھی ونجن ان گلاں تا اکا نہیں کریندیاں، نہیں کریندیاں۔ ایک پاکستانی متی ہو ملالہ یوسف زئی، او دے بار متی نے او ہن بار ونج رہی نا، او تہاڈی تعلیم واسطے بڑے کم پہ کریں دی تے بڑے کم، وہ پیا دی بیاہ کرن دا لوڑ ہی کوئی نہیں، پارٹنرشپ کر گدی کرو۔ اے مسلماناں دی نمائندہ نے، استغفر اللہ استغفر اللہ، کیسے خلیص لوگ، گندے لوگ۔ تیاری ہوندی پئی، عورتاں کٹھیاں، ایک عورت دی منہ چو نکلا اے کاش اج حضرت خدیجہ زندہ ہو گیا، ماں میں حضرت فاطمہ دی رضی اللہ تعالیٰ عنہ، تب ماں اپنے بڑے ارمانوں نال اپنی دھی نو گھروں ٹوڑیا، حضرت خدیجہ دا نا آیا، حضرت فاطمہ دے دل تے چھریاں چل گئیں۔ ماں پھر خدیجہ جیسی ماں رضی اللہ تعالی عنہا،
حضرت فاطمہ نو صبر دا ضبط ختم ہو گیا، اکھاں چوں آنسو بون لگ پے، ماں دی یاد ستاون لگ پئی، حضرت فاطمہ زاروں قطار رومن لگ پئیاں۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تک خبر پہنچی، آپ تشریف لے آئے اپنی بچی دے سر تے ہاتھ رکھا، متھے تے بوسا دے کے فرمایا کی ہویا، میری بچی کیوں روندی پئی ہے؟ کسی آکھیا یا رسول اللہ حضرت فاطمہ بیٹھی آئی، کسی عورت نے حضرت خدیجہ دا ذکر کر دیتا، ماں دی یاد آ گئی ہے، ماں ہو گیا اج اپنی بچی نو گھروں توڑیا۔ اور خدا دی قسم ہے اس وقت اے جڑا وقت ہوندا بچی گھروں رخصت ہوندی، یا جامن والی بچی نو پتہ ہوندا یا اس دی ماں نو پتہ ہوندا۔ اے تو تے میں نہیں سمجھ سکدیا کتنا دکھ ہوندا، اس تے دل نو من کے پوچھو، وہ اپنا لخت جگر اپنے گھروں جدا پئی کریندی ہوندی۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو جدوں پتہ لگا حضرت خدیجہ دا ذکر آیا، آپ نے فرمایا میری تھی، فرمایا فقال خدیجہ این مثل خدیجہ، خدیجہ تا خدیجہ آئی، اس دے نال دی کون ہو سی؟ میرے تے وہی آئی، اللہ دا حکم آیا، میں مکے دے وچ ون کے رب دی توحید دا پیغام سنایا، میں مکے والے نو آکھیا لا الہ لا الہ، میں مکے والے نو آکھیا اے مکے والے اے لات الہ نہیں، منات الہ نہیں، عزا الہ نہیں، حبل الہ نہیں، اے جنہ دے کو تساں جائے کھلوتے ہو اے الہ نہیں، اے مشکل کشا نہیں، اے حاجت روا نہیں، اے کار ساز نہیں، اے بگڑی بناون والے نہیں۔ مسلمانوں اتھے بھی ایا پیا کلمہ پڑھیندا ہے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس سے کلمے دی دعوت پہ دین دن، انہاں پہ آکھ دینے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ گل تا اوے اج بھی گل اوہ کیتی ویندی ہے، لا الہ اچا کھو لا الہ الا اللہ، پر اتھے عربی وچ کیتا ویندا ہے، اتھے اس سے دا ترجمہ اردو یا پنجابی وچ کر دیتا ویندا، او عربی والا سندا ہی تسیخ پا ہو ویندا ہے، اے ہن چونکہ عربی والا پڑھدا ہے، اے عربی والا سمجھیندا نہیں، اس نو جدوں سمجھایا ونجے کلمے دا مطلب ہی کوئی قبر والا حاجت روا اچا، کوئی حجر کوئی شجر کوئی درخت کوئی چیز کوئی جراتا جیندہ کوئی مویا الہ نہیں ہو سکتا، حاجت روا نہیں ہو سکتا، کار ساز نہیں ہو سکتا، اور کوئی رب تو سوا کوئی بھی ما فوق الاسباب کسے دیاں پکارا سنن والا اچا نہیں ہے، دھیاں تے پتر دے منالا صرف اللہ ہے، اور کوئی نہیں دے سکتا، شفاواں دے منالا صرف اللہ ہے، اے سارے کلمے دے معنی نے، لیکن ہن کابڑ چڑھ لگ پوندی لوگاں نو، او ویکھو جی ہی کیڑا کم پہ ہوندا ہے، میرے بھائی کوئی کم نہیں پہ ہوندا، او جنجے ایک بندہ ہے اس دے نال اس دا پتر ہے، او گیا پیر صاحب دے کول، پیر پوچھیا مرید کولو ای کونی، او آدا جنوں اپنی بولی چاہدا اس وقت فارسی بولی ویندی، آخر لگا ہی سد باش بچہ اے جڑا پتر ہے او اردو جس دا معنی ہوندا اے کتے دا بچہ ہے، لیکن اس نو چونکہ فارسی یاد ہے اردو دا پتہ کوئی نہیں سیا، اس او گل کیتی، پیر آکھیا کی آکھیا اس وقت آکھیا اوہ لفظ چا دورائے وقت پیرے پوچھا کی آکھئی، اس نو سمجھ نہ آئی، فارسی بولیندا ایک فارسی بان بیٹھائی، اس آکھیا حضرت جی اے پیادہ اے کتے دا بچہ ہے، اس سوٹا چا گھدا اس دے پیچھے لگ گیا ہے، ایک یاداں اکھے انہیں لفظ ہے تو فارسی چ پیا دے ہوں، میں اردو چاکھے نے میرے بھائیو لا الہ الا اللہ، اے عربی وچے اے اردو وچ آکھیا ویندا ہے حاجت روا مشکل کشا کار ساز کوئی نہیں، اللہ دے پاک پیغمبر فرمیندن صلی اللہ علیہ وسلم میں مکے وچ ون کے اے دعوت دتی توحید دی، او مکے والے انکار کر گئے، میرے تے پتھر زنی شروع کر دیتی، میں نے پتھر مارے، میں زخمی تھی کہ گھر آندا ہوں تا خدیجہ میری پٹیاں بنیندی ہوندی آئی،
تے ختیجہ دی صدقتا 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 مکے والے دے الیاذ باللہ الیاذ باللہ تو سچ جھوٹ پہ بولندے ہو ختیجہ دی تو سچ پہ آدھے پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے اوکھے بیلے دی ساتھی میرے دکھ دے زمانے دا ساتھی آئی حضرت ختیجہ رضی اللہ تعالی آپ نے انہوں نے اوصاف بیان کیتے اگو فرمایا او میری تھی اگر موت و حیات میرے قبضے وچ ہوندی میں تیری ماں نو نہ مرن دے ماں پر موت و حیات دا مالک کون ہے اس دے قبضہ قدرت چے میرے قبضہ قدرت ہو گیا میں تیری ماں نو نہ مرن دے مہا آپ نے تسلی دیتی حضرت فاطمہ خاموش ہوئیاں بات رخصتی ہوئی آپ صلی اللہ علیہ وسلم نے توڑن لگیا کہ آکھیا اللہم انی اعیذها بکا وذریتها من الشیطان الرجیم آپ نے ایک دعا دے کے اپنے گھروں ٹوریا میں عرض اے کرنا چاہتا ہوں چھوٹا ٹائم اتے تھی گیا عرض اے کرنا چاہتا ہوں میرے بھائیو ساڈے واسطے خوشی وچ بھی نمونہ ہے تے غم وچ بھی نمونہ ہے غم دے موقع تے جو کچھ اسی خرافات کریں دیاں اے کوئی نہ نے دین اسلام وچ تے خوشی دے موقع تے منگنی دے موقع تے جو کچھ کریں دیاں رخصتی دے ٹائم جو کچھ کریں دیاں اسی باقی موقع تے جو کچھ بھی کریں دیاں اج مہندی ہے کریں دیاں کہ کوئی نہیں اے ہندوؤں دیاں رسمان ہندوؤں دیاں رسمان اج مسلمان اپنائی بدہ میرے بھائی تو تے میں مومن تاں بنساں کہ میری تے تیری زندگی حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی اتباع وچ گزر سی اللہ تبارک و تعالی من بھی توہن بھی ہر مومن مسلمان نو آپ صلی اللہ علیہ وسلم دی کامل اتباع کرم دی اللہ توفیق عطا فرمائے ربنا تقبل منا انک انت السمیع